الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دعائیہ کلمات دعا کرو اللہ سانو بھی حج بیت اللہ دی حاضری نصیب. کدی اپنے کعبے بلا میرے مولا. کدی اپنے کعبے بلا میرے مولا. میری سوت قسمت جگا میرے مولا. کدی اپنے کعبے بلا میرے مولا. ساڑی سوت قسمت جگا میرے مولا. کرا کی میری بے قراری نہیں جاندی گزارا کیویں گن گزاری نہیں جاندی. کرا کی میری بے قراری نہیں جاندی گزارا کیویں گن گزاری نہیں جاندی. میری اجڑی بستی بسا میرے مولا. میری اجڑی بستی بسا میرے مولا. میری سوت قسمت جگا میرے مولا. کعبے
چکر لگاواں لبیک اللہم دے نغمے سناواں کعبے دے مولا میں چکر لگاواں لبیک اللہم دے نغمے سناواں میری آرزو میری یہ دعا ہے مولا میری آرزو دعا میرے مولا میری سوت قسمت جگا میرے مولا کدی اپنے کعبے بلا میرے مولا ساڈی سوت قسمت جگا میرے مولا مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں خاک مدینہ میں سرما بناواں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں خاک مدینہ میں سرما بناواں رج رج کے زمزم پلا میرے مولا رج رج کے زمزم پلا میرے مولا میری سوت قسمت جگا میرے مولا کدی اپنے کعبے بلا میرے مولا کدی اپنے کعبے بلا میرے مولا ساڈی سوت قسمت جگا میرے مولا حمد و ثنا دے تمام مبارک کلمات اس اللہ وحدہ لا شریک دی اکیلی تنہا ذات اعلیٰ و بالا واسطے جو ساری کائنات دا خالق و مالک ہے ساری کائنات دے نظام نو چلاؤن والا ہے بگڑیاں بناؤن والا ہے ساڑے جے گناہگاراں نو انشاءاللہ بخشن درود و سلام پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ و بالا واسطے بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے تابعین واسطے تبع تابعین واسطے اور خصوص بالخصوص دعا کرو ساڑھے چونکسے دی والد والدہ ایک یا دو میں اگر اس دنیا فانی تو رخصت کر گئے نے دعا کرو اللہ ساڑھے ماں باپ دی کامل بخشش و مغفرت فرمائے اور خصوص بالخصوص دعا کرو ساڑھے ساڑھا کو پائی کوئی بزرگ کسی دی والدہ والد بیمار ہے کسی دا دوست بیمار ہے دعا کرو اللہ سبنا نو صحت و تندرستی والی زندگی عطا فرمائے اور ساڑھی اس مسجد دے اندر اسی جننے بھی بیٹھے ہیں ساڑھے بزرگاں بچیاں سمیت اللہ تیرے گھر دے اندر بیٹھے ہیں رحمتاں والا مہینہ ہے اللہ ساڑھے سبنا دیاں بیماریاں تو سانو محفوظ فرما اللہ جسمانی بیماریاں تو محفوظ فرما اللہ روحانی بیماریاں تو محفوظ فرما اللہ شرک جیسی سب تو بڑی بیماری تو اللہ سانو سبرانو محفوظ فرما حضرات محترم اے اللہ رب العالمین دا فضل کرم اور رحمت ہے کہ میرے رب ذوالجلال نے توانو تے مینو رمضان المبارک دا الحمدللہ تیسرا جمعہ اللہ اس جمعے نو ساڑھے واسطے ذریعہ نجات بنائے میرا اللہ اج دے جمعے دی برکت دے نال فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرمائے حضرات محترم اللہ رب العالمین دے قرآن نے ہر مشکل ہر مصیبت کا حل اللہ پاک نے قرآن مجید دے اندر بیان فرمایا کلہ بیان نہیں فرمایا بلکہ میرے رب ذوالجلال نے اتنے صاف الفاظ دے اندر بیان فرمایا ہے کہ بے وقوف بندہ بھی ہو سکتا ہے
अकल मंद बंदा कुरान नूं पढ़े ते कुरान दी समझ ना आवे, ये हो सकदा नहीं। दुआ करो अल्लाह सानू कुरान पढ़ने दी समझने दी अल्लाह तौफीक अता फरमाए। हज़रात मोहतरम, अजकल साडे माशरे दे अंदर साडे घरां दा माहौल, साडा अपना जाती माहौल, हर घर दा हर बंदे दा ये माहौल बन चुके है। असी माल नूं अपने घरां दियां लैटरीनां ते, अपने घर दी चार दीवारी ते, अपने घर दी मंजिल बनाउण वास्ते खर्च कर सकदे हां। और कदी ज़हन दे अंदर ये ख्याल नहीं आया कि जेड़ा घर दी लैटरीन ते असी 2 लाख रुपया ला दिता है, अगर इत्थे लख भी लग जांदा ते खैर सी, कम अज कम असी अल्लाह दी राह दे अंदर कुछ खर्च अल्लाह दी राह दे अंदर भी होना, खर्च घर दी चार दीवारी बनाउण ते भी, खर्च साडे शादी ब्याह ते भी होना है, खर्च मस्जिद दे अंदर कोई प्रोग्राम आ गया, मस्जिद दे अंदर कोई तामीरो तरक्की दा काम आ गया, खर्च दोवां पासे ही होना है। फर्क इन्ना पैना है कि जेड़ा असी अपने घर दे अंदर खर्च करना है वो दुनिया ते रह जाना है, जेड़ा अल्लाह दी राह च खर्च करना है वो कयामत वाले दिन भी नेकियां दे अंबारां शक्ल दे अंदर नजर आए। हज़रात मोहतरम, अल्लाह रब्बुल आलमीन ने कुरान पाक दे अंदर बारहा मरतबा इस बात का जिक्र फरमाया है कि अगर तुसी जन्नत खरीदना चाहते हो, दुनिया दे उत्ते रह के अगर जन्नत खरीदना चाहते हो, ते जेड़ा माल मैं रब ने तुहानू अता कीता है, मरने तो पहले पहले मेरी राह दे अंदर खर्च कर लो, खर्च कर लो मेरी राह दे अंदर। हज़रात मोहतरम, उदा फायदा की होएगा? मस्जिद सोहनी बन गई, मदरसा सोहना बन गया, किसी गरीब दे घर दा चुल्हा चल गया तेरे माल दे नाल। ये आ दुनियावी मामला। जदों तू ते मैं दुनिया तो चले जावांगे, कल कयामत दा रोज होएगा, कुछ ढेर ऐसे होणगे, कुछ पहाड़ अल्लाह तुहानू ते मैनू विखाएगा ते फरिश्ते कहणगे ओ सिद्धू पुरिया ओ जेड़ा केटू दी पहाड़ी नालों वड्डा पहाड़ तैनू नजर आ रहा है ना, ये पहाड़ अल्लाह रब्बुल आलमीन ने तेरे लिए तामीर फरमाया, ये तेरा नेकियां दा पहाड़ है। हुण असी बड़ी छोटी जी महदूद अकल रखदे हां, असी फिर फरिश्तियां नू पुछना फरिश्तियों वजह की? एडा ते मैं कोई अमल कीता ही नहीं, एडा वड्डा मैं कोई अमल कीता ही नहीं, किवें बन गया? ते फरिश्ते फरमाउणगे तू दुनिया ते अल्लाह दी राह च 10 खर्च कीते सी, अल्लाह ने ओनू 100वां दी शक्ल इख्तियार दी, अल्लाह दी मेहरबानी। बहरहाल दुनिया ते जदों असी जावांगे, जेड़ा माल दुनिया ते खर्च करांगे वो साडे काम कबर दे अंदर भी आएगा ते माशर दे मैदान दे अंदर भी आएगा। ये फैसला मेरा या किसी मुफ्ती दा नहीं, ये फैसला रब्बे जुल जलाल दा फैसला है, ये रब्बे किबरिया दा फैसला है, अल्लाह दा कुरान। आओ मुसलमानों जरा गौर कर दे जाना, अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया व अनफिकू मिम्मा रज़क़नाकुम मिन क़ब्लि अन यअतिया अहदकुमुल मौत फयक़ूल रब्बि लौला अख़रतनी इला अजलिन क़रीब फ़अस्सद्दक़ व अकुम मिनस सालिहीन। आओ जरा अल्लाह दे कुरान ते गौर कर लो। आ जेड़े असी टुरे फिरदे हां, अल्लाह ने तुहानू ते मैनू जिंदगी अता फरमाई, अल्लाह रब्बुल आलमीन दा बड़ा शुक्र, अल्लाह रब्बुल आलमीन दा बड़ा फजल। आ जरा मुसलमान मर्दों ते औरतों, आओ जरा अल्लाह दे कुरान ते गौर करिए। ये जेड़ी जिंदगी अल्लाह ने तेनू ते मैनू दिती है, जिंदगी अल्लाह दी नेमत, अल्लाह रब्बुल आलमीन ने दूसरा इनाम तेनू की अता फरमाया।
اللہ رب العالمین نے اگر تینوں تے مینوں مال عطا فرمایا ہے اللہ رب العالمین دی دوسری نعمت ذرا انہاں تو تینوں میں اتے لے چلا اللہ رب العالمین عام دناں دے اندر بھی صدقہ کرو عام دناں دے اندر اللہ دی راہ دے اندر خرچ کرو اللہ اجر کر دینے اللہ رب العالمین ایک دے بدلے 10 دیندے نے مگر میں قربان جاواں جدو رمضان المبارک دا مہینہ آ جاندا ہے نا جدو بندہ کوئی نیکی دا عمل کردا ہے آؤ ذرا غور کرنا اللہ رب العالمین دا جناب والا کتنا فضل اور کرم ہے نا اللہ نے تیسرا فضل فرمایا اللہ نے تینوں تے مینوں رمضان عطا فرمایا اللہ رب العالمین دی جناب والا مہربانی سننا جدوں جناب والا اسی رمضان دے اندر اللہ دی راہ دے اندر نیک عمل کر دیاں اللہ رب العالمین نو راضی کرن واسطے کوئی عمل کر دیاں فرشتے اللہ دی بارگاہ سوال کر دینے یا رب العالمین اے نیلی چھت دیا مالکا اے ساری کائنات نو پالن والے انساناں نو بناون والے جناں نو بناون والے فرشتیاں نو بناون والے حوراں نو بناون والے جنت نو سجاون والے دوزخ نو بناون والے ربا اے جڑا نیک عمل مسلمان بندے نے کیتا ہے نا اللہ اے دنیا تے رہ کے بندے نے تیری راہ دی اندر مال خرچ کیتا ہے نا اللہ جی ذرا حکم کرو اے دا اجر لکھ دئیے اللہ رب العالمین فرماؤں گے نا فرشتیو نا اے عام دناں دی اندر لکھنا تواڈا کام ہے ہن اے دا اجر لکھیا جے نا عمل کرن والا بھی میرا بندہ رمضان دا مہینہ بھی میرا انہیں عمل بھی کیتا مینوں راضی کرن واسطے اے دا اجر بھی میں رب خود عطا فرما میں اللہ خود عطا فرماواں گا آؤ ذرا غور کرنا آج اللہ دے قرآن تے مسلمانہ اللہ نے اگر تینوں تے مینوں زندگی عطا فرمائی ہے اگر اللہ نے تینوں تے مینوں زندگی دی دولت تو مالا مال کیتا ہے پھر اللہ نے تینوں تے مینوں مال بھی دیتا ہے پھر اللہ رب العالمین نے تیرے تے میرے تے مہربانی کیتی ہے نا کہ یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون توانو تے مینوں رمضان عطا فرما دیتا ہے نا اللہ دیاں مہربانیاں اللہ دا شکر ادا کریا کر تے اللہ دی بارگاہ دے اندر مسلماناں نیک عمل کریا کر کوشش کر کے اے رمضان تیری تے میری نجات دا ذریعہ بن جائے اللہ اس رمضان المبارک نو تیرے تے میرے گناہاں تو چھٹکارا عطا فرما دے آؤ ذرا غور کرنا اللہ دا قرآن اگر اللہ نے تینوں تے مینوں مال عطا فرمایا ہے نا اللہ دے قرآن نو پڑھ فرمایا وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ اللہ رب العالمین نے تینوں تے مینوں اعلان فرمایا اے ایمان والے مسلمانہ وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ اللہ رب العالمین نے فرمایا کہ اے جڑا مال تو لئی پھر دائیں اے جڑیاں جنابے والا کوٹھیاں لئی پھر دائیں اے جڑا بینک بیلنس لئی پھر دائیں اے جنابے والا جڑیاں کوٹھیاں بنائی پھر دا اللہ فرماؤں دے نے وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ اللہ فرماؤں دے نے اے مال دین والا میں تینوں جنابے والا بینک بیلنس عطا کرن والا میں تیرے خزانیاں نو بتاؤن والا میں اگے اللہ رب العالمین نے فرمایا جڑا مال میں تینوں عطا کیتا ہے اے جڑے خزانے تینوں عطا فرمائے نے اللہ فرماؤندے نے من قبل ان یاتی احدکم الموت اللہ فرماؤندے نے او میرے بندیا میرے آخر الزمان نبی دیا امتیا اے جڑا مال تینوں میں عطا کیتا ہے اللہ فرماؤندے نے اس مال نو میری راہ دی اندر خرچ کر لے اس مال نو میری راہ دی اندر قربان کر دے اے مال میری راہ دی اندر خرچ کریا کر فرمایا فیقول ربی لولا اخرتنی الہ اجل فاصدق واکن من الصالحین اللہ فرماندے نے اے جڑا مال تینوں دتا
لائے نا اس مال نو میری راہ دے اندر خرچ کر لائے اے جدو تو میری راہ دے اندر مال خرچ کریں گا سانو ایک خطرہ اللہ دی راہ وچ مال خرچ جدو اسی کردے ہیں نا سانو ایک خطرہ ہے کہ ساڈا مال مک نہ جائے اللہ رب العالمین نے فرمایا میری راج تو ایک دیں گا میں تینوں ایک دے بدلے 700 عطا فرماؤں آؤ ذرا مسلمانوں غور کر دے جانا جیڑا بندہ اللہ دی راہ دی اندر خرچ کرنے والا جیڑا بندہ اللہ دی راہ دی اندر مال نچھاور کرنے والا اللہ رب العالمین نے فرمایا میں انہوں کدی بھی غریب نہیں بناواں گا او کدی بھی فقیر نہیں بنے گا مگر اللہ دی راہ دی اندر خرچ کریا کر میں تینوں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جناب والا دور دمہد کو لے چلا ذرا میں تینوں دسا حضرت عثمان غنی رضی اللہ کو تعالیٰ عنہ میرے ویرا اے جڑا تیرے ملک دے اندر قید پہ آئے نا ہر بندہ مالی طور تے پریشان ہے غریب بھی پریشان ہے امیر بھی پریشان ہے اے جناب والا ماڑا تگڑا ہر بندہ ہی پریشان ہے نا میرے ویرا اے ہو جیا موقع ایک باری مکے دے اندر بھی آیا اے جناب والا قید سالی پہ گئی جناب والا انہاج مک گیا ذرا غور کرنا تے پتہ چلیا وڈیاں وڈیاں تاجرانو مسلمانہ ذرا غور کردہ جائیں وڈیاں وڈیاں تاجرانو پتہ چلیا کہ جناب منڈیوں بھی مال نہیں پیا لبدا ایک بندہ ہے جدے کل مال موجود ہے جدے کل ٹیران دے ٹیر لگے پائنے مال دے ذرا میں تینوں اس ٹیران والے دے کل لے چلا جناب والا تاجر چل دے حضرت عثمان ذوالنورین رضی اللہ کو تعالیٰ عنہ دے میرے نبی علیہ السلام دے دور دماد نے میرے پیغمبر کائنات دیاں توتیاں دے جناب خامد نے اللہ دے نبی کون عثمان جنہوں میرے نبی نے اپنی زندگی جو فرمایا عثمان فی الجنہ کون عثمان جنہوں میرے نبی نے اپنی زندگی جو فرمایا عثمان نے میرے کھلو جنتہ خرید لیا کون عثمان میں اپنی زبان جکندہ جاوا جس جنت دے حسن و حسین سردار نے اس جنت دا مالک اللہ نے عثمان بڑا چھڑے حضرت عثمان غنی رضی اللہ کو تعالیٰ عنہ 100 اونٹ جناب والا لدیا لدایا آپ دے کول خزانیاں دا کھڑایا ناج دا کھڑائے اے جناب تاجر آپ دے کول آ گئے کر کے کہن لگے عثمان اسی تیرے نال تجارت کرنے واسطے آیا مسلمانہ ذرا غور کرنا اگر اللہ نے تینوں تے مینوں مال عطا کیتا ہے اج اللہ دی راہ دے اندر خرچ کر لائے اج مسلمانہ اللہ نال تجارتاں کر لائے اج اللہ دے نال سودا کر لائے اج اگر تو مال نو زیادہ کرنا چاہنا ہے اللہ دی راہ دے اندر خرچ کر لائے انج خرچ کر لائے جویں میرے امام الانبیاء دا یار عثمان کردارے آئے یہ تاجر جناب والا عثمان غنی دے کول آ گئے کر کے کہن لگے عثمان تیرے نال سودا کرنا چاہنے حضرت عثمان نے فرمایا بولو کی بول دے ہو کہن لگے اسی تینوں ایک دے بدلے جناب والا اسی تینوں ریٹ جڑا مارکیٹ دے اندر جے اگر تینوں کوئی بندہ 400 دے گا اسی تینوں 10 گنا زیادہ دیاں گے ذرا غور کردہ جائیں حضرت عثمان کہن لگے نا میرے ویرا اے 10 گنا مینوں وارے نہیں اے جناب دوجا تاجر بولیا اگر تینوں کوئی 500 لائے گا اسی تینوں 20 گنا زیادہ دیاں گے حضرت عثمان کہن لگے نا میرے ویرا مینوں اے بھی سودا منظور نہیں ہو ہجے بھی تیرا ریٹ گھٹے نا جدو جناب والا تاجران انیاں گلاں سنیاں حضرت عثمان غنی رضی اللہ کو تعالیٰ عنہ کہن لگے عثمان کیڑیاں گلاں پیا کر دائیں اسی جناب والا مکے دے اندر ساڑھے تو وڈا تاجر کوئی نہیں ساڑھے تو وڈا سودے بعد کوئی نہیں ساڑھے تو زیادہ تیرا ریٹ کوئی نہیں لا سکدا حضرت عثمان فرماؤں لگے نا میرے آبیہ میرے کو ایک ایسا تاجر موجود ہے وہ مینوں ایک اینا ریٹ لائے گا تسی ریٹ
ریٹ نہیں لا سکدے اگو تاجر نے جواب دیتا اگر تو 20% نہیں اسی تینوں 30 گنا زیادہ دینے مال سانو بیچ دے اے منڈیاں دی اندر عثمان تیرا مال رول جائے گا ساڑھے تو زیادہ کوئی ریٹ نہیں لائے گا حضرت عثمان غنی نے 100 اونٹ اناج دا لدیا اپنے رب دے نال سودا کر لیا اپنے اللہ دے نال وپار کر لیا اللہ دی راہ دی اندر خرچ کر دیتا پورے مکے دے اندر اعلان کر دیتا آ جڑا عثمان دا مال ہے او جی دے کل کھان واسطے موجود نہیں فی سبیل اللہ لے سبیل اللہ لے جاؤ تے جنابے والا ابو تاجر کہن لگے عثمان کی کیتائی عثمان نے کی کر دیتائی اگو حضرت عثمان غنی رضی اللہ کو تعالیٰ عنہ نے فرمایا تسی تے میں نو 30 گنا دیتا سی یہ میرا رب میں نو 700 گنا تا فرمائے میرا اللہ میں نو 700 گنا تا فرمائے گا تے اج دا مسلمان ڈردا ہے اج دا مسلمان ڈردا ہے اللہ دی قسم 1445 سال اج بھی ساڑیاں زباناں تے عثمان دی سخاوت دے تذکرے نے اے دی وجہ کی ہے عثمان نے دنیا داراں نال سودا نہیں کیتا سودا کیتا ہے تے دنیا داراں دے رب دے اج مسلماناں تو کیڑے ایمان نو لئی پھردا ہے تو کدے نال سودے کردا ہے نا میرے ویرا اج اللہ نال پیار کر لے جدوں تو رب دے نال پیار کرے گا میرا اللہ تیرے مال نو ودائے گا میرا اللہ تیرے مال نو اتنا وسیع فرمائے گا اتنی وسعت فرمائے گا تیرے ذہن و گمان چ بھی نہیں آئے گا جتھوں اللہ میرا تینوں عطا فرمائے نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے نبی صدقہ مالی طور تے مدد کرنی اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سب تو پہلے اگر تسی کسی دی امداد کرنی ہے نا کسی دی مدد کرنی ہے اپنے رشتہ داراں دی کرو اپنے عزیز و اقارب دی کرو اور رشتہ داراں دے اندر اے ذرا نوٹ فرما لو ساڈے معاشرے دے اندر ممکن ہے بغض کینہ نفرت دا عالم ہے ساڈا اگر ایک بھرا دوجے بھرا دے نال ناراض ہے نا او دا ہمسایا ہے اونے اونوں چھڑ دینا تے تیسرے علاقے دے اندر جا کے مدد کرنی ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے کتنا پیارا جملہ بولیا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جڑے رشتہ دار ناراض نے انہاں دے اوتے سب تو پہلے خرچ انہاں دے نال پیار کرو جدوں تسی انہاں دے نال پیار کرو گے اللہ اس پیار دا دگنا اج اسی غور کرو اسی کنا پیار کرتے ہیں اپنے عزیز و اقارب دے نال کنی کو محبت کرتے ہیں حتی الامکان اسی اپنے مال دے اوتے سب بن کے بیٹھے ہیں ساڈے باہر ہی نہیں کردے لوگاں نوں دسدے ہی نہیں لوگ جدوں کوئی گل کرن اسی تے بھکھے مر گئے ساڈے کول تے ہے ہی کچھ نہیں ساڈی تے اپنی نہیں پوری پیندی اسی تینوں نہ شکری والے اما شاکروں و اما کفورا نہ شکری والے لفظ نہ بولیا کر اے اللہ دے پسندیدہ الفاظ نہیں اللہ نو انہاں لفظاں دے نال بڑی نفرت رب انہاں لفظاں نو پیار نہیں جے کر دے آؤ ذرا غور کرنا اللہ دی راہ دے اندر خرچ کرن والا عمل اللہ نو بڑا پیارا اللہ نو بڑا پسندیدہ عمل ہے اور جیڑا اللہ دی راہ خرچ کردا ہے اللہ نو عطا کی کر دے نے آؤ ذرا غور کر دے جانا اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ رب العالمین نے فرمایا وَمَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ واللہ یضاعف لمن یشاء یضاعف لمن یشاء واللہ واسع علیم
मुसलमानों जरा गौर कर दे जाना जनाबे वाला अल्लाह जान दे सी ए जेड़े मेरे बंदे ने इन्हां नूं डर पै जाना है कि असी जनाबे वाला अगर अल्लाह दी राह दे अंदर हजार दे दिता अगर असी अल्लाह दी राह दे अंदर माल खर्च कीता साडे माल दे अंदर कमियां आ जाणगियां साडा माल कम हो जाएगा। अल्लाह ने कुरान दे अंदर बयान फरमा दिता अल्लाह फरमाउंदे ने कि अल्लाह दी राह दे अंदर जेड़ा बंदा खर्च करदा है ना कमसाली हब्बतिन अंबतत सबा सनाबिला अल्लाह दी राह जेड़ा बंदा खर्च करदा है ना आ जरा गौर करना तू जरा कदी गंदम दा सिट्टा आ गंदम दा सीजन पे आया होंदा है जेड़े जिमीदार बैठे ने आओ जरा गौर करना बंदा जमीन दे अंदर एक दाना सटदा है ना ऐ करके छटा दिता एक दाना इत्थे डिग पे एक ओथे डिग पिया एक ओथे डिग पिया अल्लाह ने दाने दा नक्शा बयान फरमा दिता अल्लाह फरमाउंदे ने कामा ताली हब्बातिन सबा सनाबिला आ वेखना मेरे अल्लाह ने कितना सोना नक्शा बयान कर दिता अल्लाह फरमाउंदे ने तुसी एक दाना सटिया असी एक दाने तो सत सत शाखां कर दित्तियां सत्तां शाखां दे अंदर जनाबे वाला जदों तू दाने वेना है सुटिया एक माने अल्लाह उत्ते सैकड़ियां दी तादाद दे अंदर निकाल फिर भी तू अल्लाह दे नाल नाराजगियां करदा है फिर भी अल्लाह दी राह दे अंदर जदों खर्च करन दा वेला आवे ए जनाबे वाला अल्लाह दी राह दे अंदर माल खर्च नहीं करदा आ जरा मैं तेनू हजरत इमाम शेख सादी रहमतुल्लाह ताला लया फरमाउंदे ने कि मैं अपनी जिंदगी दे अंदर दो बंदे कदी नहीं वेखे एको बंदा जेड़ा बंदा जुल्म करन वाला जेड़ा बंदा ज़ियादतियां करन वाला जेड़ा लोगां ते जबर करन वाला उस बंदे नु अल्लाह दा अज़ाब बनाए मैं ओ बंदा नहीं वेखिया जिस बंदे ने किसे ते जुल्म कीता ओदे ते अल्लाह दा अज़ाब जरूर आउंदा है ना ते दूसरा बंदा शेख सादी अलैहि रहमा फरमाउंदे ने मैं ओ भी बंदा नहीं वेखिया जेड़ा बंदा अल्लाह दी राह दी अंदर माल खर्च करे ते अल्लाह दे खजानियां नु कम कम जेड़ा बंदा अल्लाह दी राह दे अंदर खर्च करन वाला जेड़ा बंदा अल्लाह दी राह दे अंदर खर्च करन वाला है अल्लाह रब्बुल आलमीन ओदे माल दी अंदर कमियां नहीं आउण देंदे किवें कमियां आउण देन मेरे अल्लाह रब्बुल आलमीन ने जमीन नु बनाउण वाला कौन है आसमान नु बनाउण वाला कौन आसमान नु बनाउण वाला जमीन नु ए जेड़े जनाबे वाला खला पिया वे ना किते ना किते कोई मखलूक भी वसदी है ना तेनू फरिश्ते नजर नहीं आउंदे तेनू जिन्नात नजर नहीं आउंदे तेनू जनाबे वाला हूरा नजर नहीं आउंदियां तेनू कई ऐसियां मखलूकात ने जेड़ियां नजर नहीं आउंदियां मेरे रब्बुल आलमीन ने फरमाया कुल ने फरमाया कुन सारी कायनात बन गई फाया कौन सारी कायनात नु अल्लाह ने तख्लीक कर दिता मेरे अल्लाह ने सिर्फ काफ ते नून बोलिया सारी कायनात बन गई इंसान बन गए जिन्न बन गए परिंदे बन गए चरिंदे बन गए हर शय बन गई आदरा मेरे इमामुल अंबिया जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे नबी अलैहि सलातो वसलाम ने फरमाया जदों कोई बंदा अल्लाह दी राह दे अंदर खर्च कर जाए ना आदरा अल्लाह तेरे ईमान नो ताज़ा कर दे आदरा मेरे नबी दा पैगाम सुनदा जा अल्लाह दे नबी अलैहि सलाम ने फरमाया जदों कोई बंदा अल्लाह दी राह दे अंदर खर्च कर जाए ना अल्लाह उस बंदे दे सदके नो अल्लाह उस बंदे दे माल नो अपने हाथ दे उत्ते रख लैंदे ने ओ मुसलमाना केड़ी बल्ले बल्ले दे अंदर पै गया है आदरा सोना अगर अल्लाह दी राह दे अंदर तू माल खर्च करेगा जरा दुआ करना आमीन कह देना अल्लाह सोहणिया सानू माल खर्च करन दी तौफीक अता फरमा अल्लाह दी राह दे अंदर जदों कोई बंदा माल खर्च कर जाए अपने हाथ दे नाल अल्लाह अपने दस्ते कुदरत दे नाल अल्लाह दा हाथ की है अल्लाह ही जानदा है ना अल्लाह अपने दस्ते कुदरत दे नाल ओ माल फड़ दे ने अल्लाह रब्बुल आलमीन ने जिवें कुन कह के सारी कायनात नु वधा दिता अल्लाह रब्बुल आलमीन फरमाउंदे ने वध जा वध जा वध जा
او مسلمانہ اللہ نے کن کیا زمینہ بن گئیاں، او مسلمانہ اللہ نے کن کیا آسمان بن گئے، اللہ نے کن کیا جنت بن گئی، اللہ نے کن کیا پرندے بن گئے، اللہ نے کن کیا جاندار بن گئے، اللہ نے کن کیا درخت بن گئے، اللہ نے کن کیا پانی بن گئے، اللہ نے کن کیا سمندر بن گئے، اتنے بڑے سمندر بن گئے، تیری تے میری دماغی وسعت دے اندر نہیں آ سکدے۔ تے ذرا غور کر جدے مال نو اللہ قیدے ود جائے او دا مال اللہ کنا ودا چھڈن، اللہ دی قسم اونوں کمی آئی نہیں، او دے اندر او دے مال کمی نہیں آ سکدی جدے مال نو رب قیدے ود جائے ہیں۔ اسی جنابے والا کنجراں تے خرچ کر لئیدا ہے، ڈوماں تے خرچ کر لئیدا ہے، شادی آ جائے مہندیاں تے لکھاں کنجراں نوں نچاون تے جنابے والا خرچہ کر دئیدا ہے۔ اے میرے پتر دا بیاہ آیا لکھاں خرچ کر دیو، نا میرے ویرا اگر مال خرچ کرنا ہی اللہ دی راہ دی اندر خرچ کریا کر، اللہ دی راہ دی اندر خرچ کریا کر۔ جدو تو اللہ دی راہ دی اندر خرچ کرے گا تے مسلمانہ ذرا غور کردا جا، جدو تو اللہ دی راہ دی اندر خرچ کرے گا اللہ تیرے مال نو کنا ودا دین گے۔ ذرا غور کرنا، اج جذبہ ایمانی پیدا کر لائے، ایسا جذبہ پیدا کر لائے جیڑا جذبہ میرے امام الانبیاء جناب محمد رسول اللہ دا جذبہ نا۔ ذرا میں تینوں نبی دے اصحاب دے کول لے چلا، ایک غزوے دا موقع آیا، اللہ دے نبی نے اعلان فرمایا، او میرے صحابہ میرے جان نثارو، او میرے تے جانا قربان کرن والے ہو، غزوے تے جانا ہے، مال دی لوڑ پہ گئی ہے، مال لے کے آؤ، مال لے کے آؤ۔ آؤ ذرا غور کرنا، میرے نبی دے صحابہ میرے نبی دے ایک پیغام دی اتے اپنیاں جانا قربان کرن والے حضرت عثمان بھی اٹھے، عمر بھی اٹھے، علی بھی اٹھے، میرے نبی دے دیگر صحابہ اٹھے کراں دے اندر چلے گئے۔ آج اج دیا مسلمانہ کیڑا ایمان لئی پھر دائے، اج جنابے والا غریب پلا ہوئے تو مال خرچ نہیں کردا، ایک پرا جنابے والا کوٹھیاں دے اندر بیٹھا ہے نا، ایک پرا کاراں دے اندر پیا جاندا ہے، دجا ویر کلیاں دے اندر بیٹھا ہے، ایک پرا جناب یشیاں پیا کردا ہے، ایک پرا دی افطاری لگی ہے، طرح طرح دا پھل پیا ہے، طرح طرح دے کھانے پئے نے، تے دجا ویر کلیاں کھجوراں تے پھوکے پانی تے گزارے پیا کردا ہے۔ اس مال دا تینوں جواب دینا پینا ہے، اے جڑا تو ظلم و ستم پیا کردا ہے، اے جڑا اپنے بھرا دے نال تو مدداں نہیں کردا، او جنابے والا اپنے بھرا نال محبتاں نہیں کردا، اے بھیڑاں غریب پیاں نے بھرا جازاں چڑیا پھردا ہے، اے جناب باپ غریب پتر امیر ہو گیا، پتر نے باپ نو چھڑ دیتا، باپ ایک دن اپنے لال کو آیا تے آ کے کہندا او میرے شہزادے، او میرے لال تیری بہن دا بیاہ کرنا ہے، کوئی جہیز واسطے مال دے دے۔ اگو پتر جواب دیتا ہے ابا بڑا اوکھا کمایا ہی، اسی نہیں ہو دینا ہے، اسی تے اپنا وقت پتہ نہیں کیویں ڈال دیا۔ نا میرے ویرا ایسے جملے نہ بولیا کر، اگر تینوں اللہ نے مال دیتا ہے تے مال دی اندر اضافہ چاہنا ہے تے اللہ دی راہ دی اندر خرچ کر، اللہ دی راہ دی اندر خرچ کر لے، اے جذبہ پیدا کر لے، اے جذبہ پیدا کر لے کہ اللہ دی راہ مال خرچ کرن والے نو شیخ سادی نے فرمایا کدی کمی نہیں ہو آ سکدی۔ ذرا میں تینوں جذبہ مال خرچ کرن دا وکھاوا۔ حضرت عثمان گئے مال لے کے آ گئے، عمر گئے مال لے کے آ گئے، ابو بکر گئے مال لے کے آ گئے نبی دی بارگاہ دے اندر۔ ذرا نقشہ سندا جا، اگر اللہ نے تینوں مال دیتا ہے تینا گلاں تے عمل کر لے۔ عثمان آئے میرے نبی نے فرمایا او میرے عثمان کی لے کے آئے ہو؟ عرض کی یا رسول اللہ 1% مال لے کر کے آ گیا وا۔ عمر آئے عرض کی عمر کی لے کے آئے ہو؟ حضرت عمر نے عرض کی یا رسول اللہ فدا کا امی بابی سونیا محبوبا، ایک رضائی تواڈے لی لے آیا، ایک گھر دے اندر چھڑ آیا، اگر 2 کمبل سی ایک گھر چھڑ آیا، ایک لے کر کے آیا۔ اللہ دے نبی نے دعا فرمائی اللہ تیرے مال نو قبول کر لے۔ ادھروں میرے نبی دا ایک صحابی آیا، میرے نبی دا ایک پیارا آیا، بڑا کمزورا جہا صحابی آیا،
چلدیاں نبی دی بارگاہ دے اندر نیوی پا کے بیٹھ جاندا ہے۔ میرے نبی نے فرمایا ابو بکر کی لے کر کے آیا ہے، یاد رہا ایمانی جذبہ بنا لے۔ صحابہ جناب والا ایک دوجے نال مقابلہ کر دے، اج تو مقابلہ کر دے، اسی جناب دو خسرے نچائے نے، انہیں فلانے نے ایک نچایا سی میں دو نچائے نے، فلانے نے جناب والا آ کیتا سی میں آ کرنا ہے۔ نا میرے ویرانا، نا میرے ویرا، اگر مقابلہ کرنا ہی تے نیکیاں دی اندر مقابلہ کر لائے، انج مقابلہ کر لائے جویں میرے نبی دے یار مقابلہ کرن والے۔ حضرت عمر جناب والا جدو نبی نے اعلان کیتا کہ غزوے واسطے مال چاہیدا ہے، حضرت عمر فرماندے نے میں دل دے اندر پیا سوچدا کہ اج میں ابو بکر نالوں ود جانا ہے، اج میں ابو بکر نالوں امیر ہاں، اج میرے کول ابو بکر نالوں زیادہ مال ہے، اج میں ابو بکر نالوں زیادہ مال لے کے آواں گا تے اللہ دے نبی دیاں نظراں وچ میرا مقام ود جائے گا، مینوں نیکیاں دا اجر زیادہ مل جائے گا۔ عمر ویرا ذرا سندا جائی، ادھروں ابو بکر آئے، عمر آئے، اے جناب عمر بڑے راضی نے کہ ابو بکر نے نکی جی کنڈلی لے آندی ہے، میں انہاں مال لے کر کے آیا ہاں۔ جدوں ساریاں نے مال رکھ دیتا، نبی نے واری واری ساریاں کولوں پوچھیا، جدوں ابو بکر دی واری آئی، جدوں ابو بکر دی واری آئی، حضرت ابو بکر صدیق دیاں جدوں باریاں آئیاں میں قربان ابو بکر جنہ قدمہ تو چل کے تو نبی دی بارگاہ دے اندر مال لے کے آیا، میں ایک ایک قدم تو قربان جاواں، ابو بکر تیرے مال دین دی انداز تو قربان جاواں۔ حضرت ابو بکر اٹھے نے، آپ جدوں کھڑے ہوئے نبی پاک نے فرمایا ہو میرے صحابی ابو بکر ذرا بولتے صحیح کی لے کر کے آیا ہے، کہ اللہ دی راج مال خرچ کرنے واسطے لے کے آیا ہے۔ حضرت ابو بکر نے ہاتھ جوڑ لے، عرض کیتی سونیا محبوبہ وضحا دے چہرے والیا، واللیل دیا زلفت والیا، مازاق دے کجلیا والیا، سونیا محبوبہ جنہ مال کر دے اندر موجود سی اللہ دے نبی سارا خوج کے لے آیا ہوا۔ میرے نبی نے فرمایا ابو بکر وہ میرے یار گھر کی چھڑ کے آیا ہے، عرض کیتی اللہ دے نبی جی کردہ سارا مال لے کر کے آگیا ماں کر دے اندر اللہ دے رسول دا نام چھڑے، عرض کیتی یا رسول اللہ سارا کچھ لے آیا، کہ بیٹھے عمر نے سر جھکا لیا۔ حضرت عمر فرماندے نے میرا ایمان بن گیا مسلمانہ ہویا جدیا محلدار مسلمانہ، آدھرا بیکھنا۔ حضرت عمر فرماندے نے جدوں میں ابو بکر دیاں گلاں سنیاں کہ میرے دل دے اندر خیال آیا عمر وہ نبی دیا یارا عمر زندگی مک سکتی ہے پر ابو بکر تو سبقت نہیں لے سکتا، ابو بکر تو سبقت نہیں لے سکتا، جیڑا ابو بکر نو اللہ نے ایمانی جذبہ عطا فرمایا ہے نا وہ جذبہ تیرا نہیں بن سکتا۔ آؤ مسلمانوں اج غور کرو انہاں گلاں تے، اسی اللہ دی قسم مال خرچ کر دیں یا کہ نہیں کر دیں، اللہ نو راضی کر دیں یا کہ نہیں کر دیں؟ نا میرے ویر اگر اج تیرا کوئی بھرا غریب ہے، کوئی بہن غریب ہے، انہاں دے نال پیار کر، انہاں دے نال محبتاں کر، انہاں دے نال عقیدتاں تے چاہتاں کر، او دنیا تے راضی ہون گے، رب میرا عرشاں تے تیرے مال نو ودا چھڈے گا۔ ساڈے معاشرے دے اندر ایک ہور بہت بڑا جرم پایا جا رہا ہے، اسی مال دینے ہیں اللہ دی قسم آٹے دا تھیلا پھڑا کے غریب نو کہنے ہیں ایک تصویر بنا دے، خدا دی قسم عمل نہ کریا کر، جدوں تو کسے دی تصویر بنانا ہے، کسے بھرا نو پیسے دینا ہے، اللہ دی قسم پتہ نہیں ہو کڈا ک مجبور ہو تیرے بوے تے ہو، کڈا ک مجبور آ۔ میں تینوں ذرا دساں کہ میرے نبی علیہ السلام نو منن والے کسے دیاں عزتاں نو اچھالیا نہیں، کسے دیاں عزتاں نو اچھالیا تے لوگاں نو دکھایا نہیں کر دے، عمل کی۔ نبی پاک علیہ السلام دے جان نثار
حضرت علی رضی اللہ تعالی آپ دے بیٹیاں چ ایک بیٹے نے جنہاں دا نام ہے امام حسین سارے بولو رضی اللہ تعالی عنہ، انہاں دے بیٹے امام کربلا امام زین العابدین بڑے جلیل القدر میرے نبی علیہ السلام دے دیوانے. آؤ ذرا غور کرنا اور اس بات نو ذہن نشین کر لو. اگر کسی دی مدد کرنی ہو نا تے اونوں فیس بک نہ چاڑیا کر، اونوں لوکاں نو دسیا نہ کر میں فلانے نو 10,000 دتا او تے بھکھا مردا. او میرے ویر تینوں دین والا رب ہے. کدی آسمانوں آواز سنی؟ کدی رب دی آواز سنی کہ سدھو پوریا تینوں مال دین والا میں رب ہوں. میرے اللہ نے تینوں ایک نام دے چھڑیا کہ تو دنیا تے قابل احترام بن گیا. اس رب دے دتے مال چوں رب دے بندیاں دیاں عزتاں تے رب دے بندیاں دے ضمیر نو تو مجروح کر نا. ایک کام نہ کریا کر. جیڑا جناب کتے عمران خان آیا مال دیتا آٹے دا ایک تھیلا دیتا. آؤ ذرا میں نقشہ بیان کرا. آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا. ہاں میرے ویرا کسے دیاں عزتاں نال نہ کھیڑیا کر. اے جنابے والا اے ٹرک لگائے نا اے روڑاں دی اُتے میں پچھلے جمعے آیا غلام آباد روڑ تے ٹرک لگائے نا میرا کلیجہ پھٹیا. میں تصور کیتا کہ اگر میرے بچے بھکھے ہوندے تے میری بیوی لین چ لگی ہوندی. نا میرے ویرا کام نہ کریا کر. میں اپنے جناب پنجاب پولیس نو میں عرض کراں گا کہ نہ میرے ویرا جدو بیبیاں پینا لینا دے اندر لگیاں ہون نہ میرے ویرا انہاں نو ڈنڈے نہ ماریا کر. انہاں دیاں چادراں نہ اچھالیا کر. جدو غریب نو 1000 روپیہ دینا ہے لکی چھپی دے نال دیا کر تے اونوں کیا کر ویرا کسے دے اگے نام نہ لئی کہ میں تینوں دے کے گیا اپنی ضرورت پوری کر لے. آدھرا میں تینوں امام زین العابدین آپ سے کل لے چلا کے اب کمی اللہ دی راہ دے اندر خرچ کرن والے نے. آؤ ذرا غور کر دے جانا. حضرت امام زین العابدین دا تذکرہ سن دے جانا. 100 گھراں دے اندر جناب راشن جاندا سی. 100 گھراں دے اندر کھان پین دا مال جاندا سی. ایک ویلا آیا مال گھراں دے اندر نہ گیا. اے جناب آنڈیاں گوانڈیاں نے ایک دوجے نو پوچھیا نی تیرے کر دے اندر مال لوندا سی ہن کیوں نہیں آ رہا؟ او کہن لگی ہاں آوندا تا سی انی دیر آوندا رہا ہن نہیں آیا. اے جناب والا چلدی گل پورے علاقے دے اندر پھیل گئی. گل جدوں پورے علاقے دے اندر مدینے دے اندر پھیل گئی. اے جناب والا ذرا غور کر دے جانا. ایمان تے جذبہ بنا لے. اللہ دی قسم تیرا ایمان تازہ ہو جائے گا. 100 گھراں دے اندر راشن جانا بند ہو گیا. اے گلیاں دے اندر جناب پتہ لگ گیا کہ راشن آندا سی بند ہو گیا. چلدی گل مدینے دے اندر پھیل گئی. پتہ چلیا کہ جڑا بندہ 18 محرم الحرام نو دنیا تو چلا گیا ہے جان والے دا نام امام زین العابدین ہے. اے فوت ہون والے دا نام امام زین العابدین ہے. حضرت امام باقر دے والد نے حضرت امام حسین دے صاحبزادے نے اے بیمار کربلا نے اے مظلوم کربلا نے اے جناب جدو راشن بند ہویا لوگاں نو پتہ چلیا کہ امام زین العابدین جناب اے دنیا تو چلے گئے نے. ہو سکدا ہے او دے دے ہون. اے جدوں آپ نو جناب والا غسل دین دیاں باریاں آئیاں. آؤ ذرا غور کر دے جانا. جدوں آپ نو غسل دتا جا رہا ہے اے غسل دین والا آپ دی کنڈ تے ہاتھ پھیر دے. آپ دی کمرے مبارک دے بڑے نشان لگے نے. آپ دی کمرے مبارک دے نشان لگے نے. اے جناب جدو تون والے نے پوچھیا آپ نو نوہن والے نے پوچھیا امام باقر نو بولاؤ. امام باقر جدو قریب آ گئے امام باقر نو سوال کیتا گیا اے جڑے امام زین العابدین دی کمر تے نشان لگے نے اے نشان قادے نے کیوں لگے نے؟ امام باقر فرماؤں لگے میرے ابا جان اے میرے بابا جان دی رات دا جدو ویلا ہوندا سی اے جدو سارے سو جاندے سن اے لوگاں دے گھر دے اندر راشن تقسیم کیتا کردے سن. امام باقر نو سوال کیتا گیا تو امام
باکر تسی نوجوان ہو اللہ نے توانو بڑی جوانی دا شباب دیتا سی تسی اپنے باپے دیاں مدداں کیوں نہیں سی کر دے تسی اپنے باپے دے نال محلیاں دے اندر جا کر کے لوگاں نو کیوں راشن تقسیم نہیں سی کر دے آج دیا غیرت مند مالدارا آج دیا تاجرہ لوگاں نو آٹا ونڈن والے لوگاں نو چینی دین والے کیوں دین والے لوگاں دیاں تیاں پینا دیاں عزتاں نو چھالن والے لوگاں دی خربت دے ڈنڈورے پیٹن والے حضرت امام باقر فرماندے نے کہ ایک دن میں اپنے بابے دے کولے آیا آ کے عرض کیتی ابو جی اگر تسی اجازتاں دے دیو اے جڑا مال تسی لوکاں دے گھراں دے اندر دے کر کے اوندے ہو اے مال میں لوکاں نو دے دیا کراں اے لوکاں دے گھراں دے اندر مال میں دے کے آواں تو تے جناب اگلے دی جنم پنڈلی کر لینا ہے میں فلانے دے پتر فلانے دے پترے نو مال دیتا ہے نا امام زین العابدین نے فرمایا نا میرے آشدہ دیا وہ میرے بیٹے باکر نا میں تینوں نہیں ہوں پیجنا اگر میں تینوں پیجاں گا بینوں دسنا پوے گا کہ فلان دے کر دے اندر مال دے کے فلان دے بیٹے نو دے کے تے لوگاں دیاں عزتاں اچھالیاں جان گیاں حضرت امام باقر فرماندے نے امام زین العابدین جدو سارے سو جاندے آپ اپنی کمر تے مال رکھ دے تے لوکاں دے گھر دے اندر دے کے اوندے تے تو جنابے والا دن دیاڑے کہنا ہے لوکاں نو پتہ چل جائے میں مال خرچ پیا کردا نا میرے ویرا کسے دیاں عزتاں نہ اچھالیا کر جنابے والا اخباراں دی اندر آ جاندا ہے کہ اسی فلانے دی دھی دا نکاح کروایا فلانے دی دھی دا جناب جہیز بنا کے دیتا وہ میرے ویرا کوئی کسے دے دروازے تے او تو ہی جاندا ہے جدو مجبور ہوندا ہے نا میرے ویرا کسے دیاں عزتاں نہ اچھالیا کر امام زین العابدین نے اپنے سکے لختے جگرنوں غریب دے کر دے اندر نہیں بھیجیا کتے میرا اللہ ناراض نہ ہو جائے وہ کتے میرا اللہ ساڈے تو ناراض نہ ہو جائے آجا میرے ویراج وطیرہ بنا لے اگر کسے غریب دی مدد کرنی ہو تے دس کے نہیں ہو کرنی اور کسے ویر دی غریب دی جناب غریبی دا مذاق نہ اڑائی آج دنیا تے تو جڑا مال دیں گا اگر دکھلاوا کر کے دیں گا اللہ تیرا مال تیرے منہ تے مار دیں گے جدو تو لوگ چھپ کے صدقہ کریں گا جدو تو لوگ چھپ کے اللہ رب العالمین دے پیارے نال پیار کرے گا میرا اللہ تیرے تو راضی ہو جائے گا نا میرے ویراتی اج توم تامی نہ لایا کر اج اسی مفتی بن جانے او تینوں کیڑا صدقہ لگ دائے او تینوں کیڑا زکاة لگ دیئے منگن ٹور پہ آئے ایک پڑا غریب تے امیر ہوئے اسی تانے دینے نا میرے ویرا نا تانے دیا کر او غریب دی غریبی دا مذاق نہ اڑایا کر او غریب تیاں نو بھوئے تے نہ بلایا کر اگر کسے دی دھی دا جہیز بنانا ہوئے انہوں اخبار دی اندر نہ شایا کریا کر کہ لوکاں نو پتہ چلے میں چودھریاں میں لوکاں دیاں تیاں نو بھوئے تو ٹھون والا ہاں یہ عمل تیرا اللہ دی بارگاہ دی اندر مقبول نہیں ہونا آدھرا غور کر جتوں بھی اللہ دی راہ دی اندر خرچ کرنا ہے سچے ہاتھ نال دینا ہے تے کھبے نو پتہ کھبے نو اللہ دی قسم اپنیاں چودرہ نہ جگایا کر اے اپنیاں چودرہ اے جڑیاں جگانا ہے اللہ دی قسم انہاں دا کوئی موجود انہاں دی کوئی اوقات نہیں تیری اوقات کی اے مال دین والا بھی اے مال دین والا بھی اللہ تینوں تے مینوں بناون والا بھی اللہ تے پھر ایکو گل تے فخر کریا کر کہ اللہ سونیا تو مینوں مال دتا ہے مال نو اپنی راہ دے اندر خرچ کرنے دی توفیق عطا فرما اسی بوئے تے غریب آ جائے نا دوڑ جا بھج جا کھلو جا فلانے دینا نا میرے ویر غریب دا مذاق نہ اڑایا کر اللہ دا قرآن اللہ رب العالمین نے فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ ایمان والے غریباں دا مذاق نہ اڑایا کر غریباں دی غریبی نو نہ نچوڑیا کر آؤ ذرا آخری حدیث سماعت فرماؤنا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ جناب والا اللہ دی بارگاہ دے اندر آئے گا اللہ رب العالمین انہوں بلائے گا غریباں دا
مذاق اڑان والے آ اے جناب رمضان شروع ہویا تیرے بوئے تے ایک بندہ آیا آ کر کے تینوں کہندا چودھری صاحب مدداں کر دیو میریاں تیاں جوان نے میں تیاں بوئے تو اٹھاؤنیاں نے اللہ دی قسم باپ بڑھا ہوئے تیاں جوان ہو جان تیاں دا بوجھ باپ نو بڑا اچھا لگ دائے نا تے انہوں اے نہ کیا کر حج رمضان شروع ہویا تو منہ چک کے آگے آئے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْغَرْ اللہ دی بارگاہ ایسے بندے نو کھڑا کیتا جائے گا اللہ رب العالمین فرماؤں گے وہ تیرے دروازے تک آن والا غریب آیا سی ایک مجبور تے مسکین آیا سی ایک پیاسا آیا سی تو انہوں واپس ٹور دیتا تو پکھا آیا سی تو انہوں واپس ٹور دیتا اللہ رب العالمین فرماؤں گے وہ بندیا تو دنیا تے میرے بندیاں نال پیار نہیں ہو کیتا جا چلا جا میں رب تیرے نال پیار نہیں ہو کرانگا نا میرے ویراج اللہ نال اجدہ پیار کر لے اللہ دے نال اجدی محبت کر لے اللہ دی قسم اے میرے نبی دا زمانہ مبارک سی بندے تے بندے اے میرے نبی دے زمانے دیاں عورتاں دا عالم زینا ایک بی بی نبی پاک دے کولے آ گئی آدھرا غور کردہ جا اللہ دے نبی دی بارگاہ دے اندر آ گئی عرض کی تھی یا رسول اللہ فدا کا امی وابی سونیا محبوبہ میرے کول مال موجود کوئی نہیں میرے کول طاقت نہیں میں تو انو مال دے دیا میں تو انو کوڑے دے دیا تانو اناج دے دیا اللہ دے نبی جیا نکا جیا میرا لال میرا بچڑا اللہ دے نبی جی میرا شہزادہ ہے نا جیڑا میں اللہ دے کولو پڑیاں دعاواں کر کے لے آئے نا اللہ دے نبی جی پیش کر دیا جدوں تواڈے وال کوئی تیر آوے تلوار آوے اللہ دے نبی جی یہ بھی قربان ہو جائے گا اللہ میری قربانی نو قبول کر لے گا اج دا مسلمان اللہ دا کھائی جاندا ہے اللہ دا ہنڈائی جاندا ہے اللہ نال شکوے کری جاندا ہے نا میرے ویراج اگر اللہ نے مال دیتا ہے اے رمضان دا برکتاں والا عزتاں والا رحمتاں والا مہینہ آیا ہے اللہ دی اگے دعا کرو اللہ سونے اگر مال دیتا ہی تے اپنی راہ دے اندر خرچ کرن دی توفیق عطا اللہ اگر مال دیتا ہے اللہ سونے اپنی راہ دے اندر خرچ کرنے دی توفیق عطا فرما اور کسے نو تانا نہیں دینا کسے دی غریبی دا مذاق نہیں اڑانا اگر دینا ہے کہ خاموشی دے نال اگلے نو دے دے انہوں کہا بین پرا میں تینوں دین لگا یا میرا رب جاندہ ہے تیسرے بندے نو پتا اے اللہ دی راہ دے خرچ کرندہ اصل فائدہ ہے اے نہیں کہ لینا لا دیو کوئے دے کے لوکاں نو ٹائم دے دیو چودھری صاحب نے ہونا ہے تے پھر چودھری صاحب نے سود دینے ہیں اگر تو مال دینا ہے تے چھپ کے دے تصویرہ کھچ کے نہ دے اللہ دی قسم فیس بک دے اتے لگی تصویر مٹ سک دیئے پر جیڑی تصویر فرشتیاں نے کھچ لینی ہے وہ قیامت تک مٹ سک دی دعا کرو اللہ اپنی راہ دے اندر زیادہ تو زیادہ مال خرچ کرنے دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ